کدی پچھلی رات نوں کلھیا میں سی، شاعر جو ہویا۔ کدی پچھلی رات نوں کلھیاں بہہ کے تیرے بارے جدن سوچیناں، کم کی کریناں۔ تیری ٹور توں نظم دا مڈھ بن کے تیری زلف تے آن مکیناں۔ واہ سائیں واہ۔ تیری ٹور توں نظم دا مڈھ بن کے تیری زلف تے آن مکیناں، تے ہر مصرع غزل دا لکھن توں پہلے۔ واہ، کیا کہنے، کیا! ہر مصرع غزل دا لکھن توں پہلے تیری اکھ نوں یاد کریناں۔ او توں واقعی قاسم بہوں سوہنا ایں، بھلا میں کوئی کوڑ مریناں۔ اسی ایہہ کداں پئے آہنے آں بھئی توں کوڑ مریندا ایں، تیرا ہوسی سوہنا۔ مظہر خان، تیرا ہوسی سوہنا، لیکن جیہڑا سوہنا میں ویکھیا اے، او انج اے کہ توں بندہ تاں ڈٹھیاں ای میلا ہونا۔ او کئی ہوندے نا خان جی، ہتھ لایاں میلے، ہتھ لایاں میلے والے دی گل نہیں پیا کریندا۔ توں بندہ تاں ڈٹھیاں ای میلا ہونا ایں۔ اللہ بخشیا روپ سجیلا ای، ماشاءاللہ کہیں دی نظر نہ لگ جاوی، اکھ چیرویں بت لچکیلا ای۔ تے رٹھا نہ کر عاقب کملے دا، تیرے باجھوں کون وسیلا ای۔ اوئے ہر کہیں دی گل نہ من لئی کر، ایہہ ملک بڑا دردیلا ای۔ نہیں، ہن تاں نصیحتاں کرن لگ گئے۔ سائیں، انجے کر لیندے۔ ہن سوال کرنا جی، میں تاں جواب دیونا۔ لڑائی والا۔ اکھیں اچیاں ہن۔